بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا احتا تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی اللہ محمد وآل محمد. نعرہ تکبیر. خالق اکبر دا نام بلند بلند شاوت عبادت عظیم ہوئے. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. جنہ دا امام علی یہ ہاتھ اچھا کر کے علم عباس نو سلام کرو. بولو حیدری. اجازت ہے جناب؟ کافی وقت ہو گیا، تقریباً ادھی رات گزر چکی. ٹھیک ہے سہی پڑھتے سے تھوڑے چہریاں دی زیارت ہو گئی. سب تو پہلے جتنے شیعہ سنی احباب، جتنے موالیان حیدر کرار اس پاک ذکر جشن تشریف لے آئے ہو، سارے انو میری طرفوں جشن پاک مبارک ہوئے. خیر مبارک، خیر مبارک. بلکہ پورا شعبان دا مہینہ مبارک ہوئے. میرے اللہ بانیان جشن حسین بھائی دے والد نو میرے اللہ سے تو سلامتی عطا فرماویں. مالک انہاں دے عزت رزق بخت چ مزید اضافہ فرماویں. فطرت انسان دی تھک جانا، اور میرے تو پہلے کروڑا ہاں درجے بہتر پڑھن والے جشن پڑھ گئے. ایک دو حکم نے اگر آکھو تو میں تھوڑے جے وقت چ انہاں دی تعمیل کر لواں. خوشی دا پتہ لگدا ہے چہرے تو. ایتھے کھلو کے جتنے بیٹھے ہو میں سارے دا چہرہ ویکھ رہے ہیں. پھر حسین علیہ السلام دے نوکر دا چہرہ سبتین شاہ جی شعبان دے مہینے چ میں آدھا انج ہونا چاہیے جی میں گلاب دا پھل ہوں. پھل تے پھر پھل کھڑے سونا لگدا ہے. شبیر دے نوکر دے چہرے تے بھی مسکراہٹ ہوئے تے پھر ہی سونا لگدا ہے. چونکہ ویکھو نا سرداراں دے گھر خوشی ہوئے تے نوکر چنگے ہی ہوندا ہے جڑا سرداراں دی خوشی چ خوش ہوئے. کمال سن رہے ہو. 12:30 بج گئے، ادھی رات دا ٹائم ہو گیا، پھر بھی بیٹھے ہو. میرے واسطے اعزاز ہے. بھیراواں میں نے حکم کیتا ہے تو میں ابتدا کر کے 4:17 دے بعد ایک دو شعر قصیدے دے، پھر ایک حکم ہے تے پھر جناب دا سلام کرساں. ایک صلوات خطبہ ہی پڑھن لگا جی. ایک صلوات باواز بلند پڑھو تو میں پڑھوں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. مہربانی. الحمد للہ رب العالمین. السلام والسلام علی اشرف الانبیاء والمرسلین. یہ 14 ہوں تو الہی نظام زندہ ہے. انہی کے دم سے خالق کا نام. لفظ تسی آکھنا ہے تے لطف ایڈا کوئی اگلیاں 17 چ میرے حصے دا جشن یقیناً اگے کھلوندے ہی ہو گیا تے 70 جے سمجھا لی تے پھر قصیدہ پڑھنے چ آسانی ہو جاسی. بھائی جان فرنٹ تے بے کے باسی نہ لو. یہ 14 ہو تو الہی نظام تواڈے واسطے پڑھ دے زندہ ہے. انہی کے دم سے خالق کا نام منا کے جشن
زمانے کو شیعہ وہ قوم ہے جس کا امام زندہ. سبحان اللہ جی. مہربانی حضور, بہت شکریہ. شاید میں کھڑا ہی قصیدہ پڑھ دے مائی, لیکن بھائیاں بھی حکم کیتا, پھر بزرگاں بھی کیتا. کلیں پڑھی جی. تو جی ایک سطر پڑھی ہے قصیدے دی. میں تے آ کے تھکے بیٹھے ہو, صبح رل تسی فریش بیٹھے. وکھرے زمانے اتے رتبے او پاندے نے, وکھرے زمانے اتے. بادشاہ مدد کرے آئے, میرے تو پہلے میرے تو کروڑاں درجے بہتر پڑھن والے پڑھ گئے. میں کوشش تے کر رہا کہ چکوال والے راضی ہوئے تے میرے حق وچ دعا کر دے. رتبے او پاندے نے وکھرے زمانے اتے. اچھا لفظ دے نہیں چرائے تے لطف بڑا ہے مرشد. شرجیل بھائی اگر حکم کیتا ہے پھر سطر سنیا ہے. وکھرے زمانے اتے رتبے ہو, ایک باری بولے وکھرے زمانے اتے رتبے ہو. اتنے مجمع چ کوئی بندہ میرے تے سوال کرے سیدہ او کیڑے لوگ ہیں, علم والے دے نوکر دا ہاتھ اٹھیا تے میں دکھ لگ سی. وکھرے زمانے اتے رتبے او پاندے نے, علماء دے تھلے جیڑے سر نو جھکاندے. آہا اے ہاتھ سلامت رائے سارے. بہت مہربانی, بہت شکریہ. وکھرے زمانے اتے, وکھرے زمانے اتے رتبے او پاندے نے, علماء دے تھلے جیڑے سر نو جھکاندے. ہو سکتا ہے اس دی کو سطر چونکہ بھرا حکم کیتا سارا قصیدہ نہیں, اگر ایک سطر سماعت فرما لے یقیناً ہر بندہ میرے حق وچ دعا کر سی. کون ان حضرت عباس بندے سوال کر دین, میں منبر تے کھڑ کے آفاق بند کرن لگا. جیڑا بندہ جان دے کہ جناب رسول خدا دی دعا دنا ہے جناب سیدہ, وہ بندہ سر چاوے چار شبان ذہن چ رکھے. میں غازی عباس کی عظمت پہ پڑھدا. زہرا نو تے اللہ کولو منگیا رسول, غازی نو مسلے اتے منگیا بطول. آئے اے ہاتھ سلامت رائے, ہاتھ چاہ کے بولو حیدر حیدر. جرت نال ہر بندہ بولے حیدری. 17 دو ذہن چ رکھے آئے. وکھرے زمانے اتے رتبے او پاندے نے, علماء دے تھلے جڑے سر نو بھول گئے, علماء دے تھلے جڑے سر نو. کون ان حضرت عباس سطر پہ پڑھدا. زہرا نو تے اللہ کولو منگیا رسول, غازی نو مسلے اتے منگیا بطولے. عرشی جنانو آکے پراتے کھڑاندے نے. سنیا ہے, عرشی جنانو آکے پراتے کھڑاندے نے, او شہزادے جھولا غازی دا جھولانے. یہ کون آیا ہے اس جہاں میں, علی بھی خود مسکرا رہے ہیں. علم ملے گا یقیناً اسی کو, ابھی سے پیوت بتا رہے ہیں. جیو حسین جب بھی جھولے میں سویا کرتے تو جبریل آکے جھولا جھولاتے. بے شک کون جھولے میں سو رہا ہے, حسین. بولو حیدری. علی علیہ السلام. کون بیٹھے جی؟ اچھا یاسر. انعام نہیں دیتا, لے لینے بابا جی, 2-4 دفعہ لے لینے. آج قصیدے پڑھ دے بھائی. مرشد حیدری تکڑے ہو جاؤ, ایک باری دیو پھر میرے کو لے لو. باویری آکھیا تو انہوں نے تو دینا پوسی نا. لو جی قصیدہ ایک پڑھ دے آئے. تے چونکہ میں ٹائم نو بھی ویکھ رہا تے ماحول نو بھی ویکھ رہا, ماحول تے بڑا فریش ہے. آؤ جی مہربانی مرشد, اتنے نیڑے بہ جو پھر دینے پاؤنے تو نیڑے بہ.
اے ہسدے ہو تے جشن بادشاہ دی خوشی ہے, خوشی تواڈے چہرے تے کھل آ گئی تے ہور کی چاہیے. قصیدہ ایک پڑھن لگے ہیں اور انج کردے ہیں بھئی تواں بھی زیادہ دیر بہانا نہیں, ایک قصیدے 3 جشن پڑھ دے. پچھلے سال مخدومہ 17 عطا کیتیاں اور 17 اتنیاں کمال ان کے اگر دلوں تے نقش ہو گئی ہیں تو یقیناً ہر بندہ دعا کر دے سی. ایک گل ذہن وچ رکھنی ہے, 1 شعبان 3 شعبان اور 4 شعبان وہ کوشش کرتے ہیں بھائی کٹھی کی قصیدے پڑھتے ہیں, وہ بعد ایک قصیدہ 12ویں آقا دا پڑھتے ہیں, پھر جناب دا سلام کرتے ہیں. پڑھیے قصیدہ صحیح. لو آج کس جشن میں شعبان پڑھوں گا, لو آج کس جشن میں شعبان پڑھوں گا, لو آج کس جشن میں شعبان پڑھوں گا, شعبان پڑھوں گا, کانوں کا وضو چاہیے قرآن پڑھوں گا. کیا بات ہے جناب, کیا بات ہے جناب. سیدادہ بڑی مہربانی. میں پہلے آکھیا اس وجہ تو اس واسطے اس ٹائم میرے واسطے بہ گئے نے, میرے واسطے آزاد دعائی بڑی کر رہے ہیں. لو آج کے اس جشن میں شعبان پڑھوں گا, کانوں کا وضو چاہیے قرآن پڑھوں گا. لمبی توضیح نہیں کردا, میرے تے سوال کرو. سیدادہ 1 شعبان جو آئیے تے ہویا کیا ہے, میں پیادہ خالق نے اتارا ہے ولایت کی کلی کو, خالق نے اتارا ہے ولایت کی کلی کو, سدرا میں سنوارا گیا عصمت کی پلی کو, سدرا میں سنوارا گیا عصمت. اے جڑا ممبر ہے نا, ممبر حسین دا, اے ادب ہے. اور جدو ہی میں پڑھے آپ جڑا بندہ میری ذاکری تو واقف ہے, میں کدی بادشاہ حسین دے ممبر دے تقدس نو پامال نہیں کیتا سی, چونکہ ممبر دے ایک تقدس ہے. ادب دے موتیاں تے 5 بندے ہی بول پڑھن مرشد سید تے پھر کافی ہے. دعا جو مل جاندی ہے, ضروری نہیں بندہ ایسے الفاظ ممبر حسین تے پڑھے جس جنہ لفظاں دا حسین دے ممبر نال سبت انشاء جی کوئی تعلق نہ ہوئے. پھر ایتھے نہ داد لین دا لطف ہے, نہ تن سنن دا لطف ہے, نہ من پڑھن دا لطف ہے. ایک ون ڈے جڑی صرف علی حسین دے ذمہ آئی, شعبان دے مہینے چ آمد ظہور بڑے بڑے سیداں دی حویلی چ ہوئے, مگر جوانو یاد رکھے بزرگ تے میرے نالوں بہتر جان دین, ایک ون ڈے ایک حصہ ہے جڑا صرف علی حسین نو بی بی دی آمد تے ملیا, اور کسے نو نہیں ملیا. میرے تے سوال کرو نجم شرا دی او کیڑی ون ڈے تے میں 70 مکمل کر کے آخر ہیں, خالق نے اتارا ہے ولایت کی کلی کو, خالق نے اتارا ہے ولایت کی کلی کو, سدرا میں سنوارا گیا عصمت کی پلی کو. غازی دا نوکر, کیا پیار ہے کیا لاڈ ہے وحدت کے ولی کو, اللہ واسطے میری مدد کرے آئے. حد ہو گئی یہ عالیہ لگتی ہے علی کو, اس نور نے آتے ہی نہیں خاک کو دیکھا, جب آنکھ کھلی پنجتن پاک کو دیکھا. اے ہاتھ سلامت رہن سائی, اے ہاتھ کسی نے محتاج نہ ورسائی. بہت مہربانی, بہت شکریہ. اس نور نے آتے ہی نہیں خاک کو دیکھا, جب آنکھ کھلی پنجتنے, ایک باری بولے جب آنکھ کھلی پنجتنے. اچھا 1 شعبان دے بعد پھر 2 دا دن آئی تے 2 دے بعد, اچھا بولو کی ہوندے 2 دے بعد. کوئی بندہ میرے تے سوال کرے سیدادہ 1 شعبان جو گزریے تے ہویا کیا ہے, تے میں لفظ نہیں میں 70 پڑھ کے آکھ رہے ہیں. پھر 3 کو اطہر ہوا وحدت کا محلہ, 3 کو اطہر ہوا وحدت کا محلہ, 3 کو اطہر ہوا وحدت کا محلہ, 3 کو اطہر ہوا وحدت کا محلہ. وہ آگے کر دیتا ہے جو فرش معلا, آگے کر دیتا ہے جو فرش معلا, توجہ, آگے کر دیتا ہے جو فرش معلا. دیدار کیے جاتے ہیں خود شوق سے مولا. ہر چلے آئے کتنا قریب ہے حسین, پھر رکھو. شبیر نمازی ہے تو زہرا ہے مسلح, خود رس بھی بڑے ناز سے پرواز بھرے گا, یہ عرش کے مجرم کو بھی آزاد کرے. سید ہاتھ سلامت رہا. مہربانی سر, مہربانی سر, مہربانی سر, مہربانی سر, بہت شکریہ. مہربانی جی, مالک رزق وچ اضافہ فرماویں. فطرس بھی بڑے ناز سے تواڈے حصے دا نعرہ میں لوانا, جرأت نال بولو حیدری. فطرس بھی بڑے, تواڈی نعرے والی ٹینشن ختم سائی, تسی واہ واہ کردے رہو تے نعرے میں آپ لوا رہے ہیں. فطرس بھی بڑے ناز سے پرواز بھرے گا, یہ عرش کے مجرم کو بھی
इत्थे आओ जी, अर्श के मुजरम को भी आजाद करेगा। सिफ्तैन शाह जी लफ्ज मैं नहीं पढ़ रहा, शायद मैं 2-4 मिनट की तोजी करके 70 पढ़ा, मगर तोजी नहीं। यकम शबान अली हसैन दी आमद, 3 शबान हुसैन अलैहिस्सलाम दी आमद, 3 दे बाद जेड़े अलमा ले दिन करो सवाल करो होया क्या है, मैं प्यादा फिर 4 आ गई है चारों तरफ 4 का चारा। खालिद खालिद क्यों? करार के घर आ गया करार दोबारा। अलमाले दा नौकर फाक हाथ जावे मैं राजी। अच्छा मुमकिन नहीं मुमकिन में कोई ऐसा नजारा, मातमी नाल गल है दूजे नु छुट्टी है शम्स के सीने पे कमर हक ने उतारा। हर रंजो अलम इसके अलम से ही टलेगा, अब शेर की आगोश में ही शेर पले। मेहरबानी जी, इधर ही। हर रंजो अलम इसके अलम से ही टलेगा। बिस्मिल्लाह। राजी हो जी? एक 3 लफ्ज़ां दा जुमला है, एदा हुक्म है हुसैन भाई दा, ओदे बाद एक कसीदा अपनी मर्जी दा पढ़ के फिर सलाम कर दे। एक 3 लफ्ज़ां दा जुमला है, क्या बात है। की जुमला है? 3 लफ्ज़ मिलाइए ना, एक लफ्ज़ है क्या, एक लफ्ज़ है बात, एक लफ्ज़ है। चूंकि लफ्ज़ रलाइए तो जुमला बनता है। की जुमला बनया? बा खुदा एडा कमाल सुन रहे हो, मैं तुहानू मिंबर ते खड़ के आख रहा भाई तुहाडी क्या बात, ते मैं एडा चंगा पढ़दा पिया भाई, सारे नहीं तो कुछ ते अक्सर भाई नजब शराजी दी भी क्या बात। पीर सिफ्तैन शाह जी नाज़िम मिंबर ने उन्हां दे ऐलान करन दी क्या बात। आफाक खालिद जितने बादशाह दे नौकर लाइव चला रहे हैं, इन्हां दी भी क्या बात। अल मुंतज़िर साउंड वाले एडा कमाल चला रहे हैं, तुहाडी भी क्या बात। अगर पिछले भी बोल पवो तो तुहाडी भी क्या। चलो हुण बोल पाओ तुहाडी क्या बात। कसीदा एक मैं पढ़दा सही और मेरे ख्याल पिछले शबान मखदूमा 4 लफ्ज़ अता कीते, एडे को कमाल लफ्ज़ ने ना। ये जो जुमला मैं आखना ना क्या बात है, ये तुहानू हुण कसीदे की शक्ल भी लुत्फ आवना। मैं बाखुदा जिथे पिछे जश्न पढ़ के आ रहा, हर बंदे का सोशल मीडिया नाल मुर्शद वास्ता है, वो लाइव चाह के वेखो। कसीदा ऐसा है, लफ्ज़ ऐसे मैं एक दिन 1 घंटे अगर 4 दफ़ा भी एक जगह ते कसीदा पढ़िया ना, तो मेरी दाद और दुआ का म्यार वधे, ये गाजी की जुत्ती का सदका घटिया नहीं। तुहाडे सामने कसीदा शुरू कर लगा तो करन भिरा दे हुक्म की तामील ते लगा, तो हुण मायूस नहीं करना, होर कुछ नहीं, सिर्फ दुआ मेरे हक च कर देवे। 7 शबान सरकारे हसन दा वेहड़ा ते एक जुमला है क्या बात है। अगर ये 3 गल्लां ज़हन च रखो तो कसीदा एक पढ़िए सही। हसन के पिसर की फलक से ज़माने में आने की क्या बात है। मेहरबानी मुर्शद, मेहरबानी सैयदादा, मेहरबानी मेरे पुत्राओं, बहुत शुक्रिया। लो ये लफ्ज़े क्या बात हर सत्र दे आखिर ते उसी क्या बात है। जे अगली 17 दा मिल के अक्साएं ते माहौल और खूबसूरत हो जासी। हसन के पिसर की फलक से ज़माने में आने की क्या बात है। ओ हसन के पिसर की फलक से ज़माने में आने की क्या बात है। हसन के पिसर के क्या बात है, रल के हाँ की क्या बात है कि कासिम को लेने मुसल्ले पे बीबी के जाने की क्या बात है। ए हाथ सलामत रान, मेहरबानी साईं, जुर्रत नाल सलाम करो, बोलो हैदरी के कासिम को लेने मुसल्ले पे बीबी के जाने की क्या बात है। ओ के कासिम को ले मुसल। ठहरो भाई, जमाने में आने की, मुसल्ले पे जाने की। अच्छा एक मंजर शेर शायद मैं छड़ जाऊँ, मगर मैं इस शेर ही 2 जश्न पढ़न लगा सही। 7 शबान भी पढ़न लगा, 10 शबान अली अकबर दे मातमी वो भी पढ़न लगा। एक मंजर सरदारे मलाइका जबरील डिठा अरशा ते, बादशाह अली बतूल दी हवेली डिठी। ये 2 गल्लां दे च रखे तो जी गल जनाबे जबरील की है ना, अगर वो गल इत्थे आ गई तो यकीनन मेरे हक की दुआ हो जासी। मुसल्ले पे जाने की, जमाने में आने की। सरदारे मलाइका जबरील वेख के जी गल की है, चांद से रोशन चेहरा अकबर का,
ورسا سر چویا جبرائیل فلک پہ اکبر قاسم دیکھ کے بولا ہنسی اور بھی ہے مگر مصطفیٰ کے گھر آنے کی کیا بات ہے. سارے جی بڑی مہربانی جی، بہت شکریہ بہت شکریہ. ہنسی اور بھی ہے مگر مصطفیٰ گھر آنے کی کیا بات ہے. او ہنسی اور بھی مصطفیٰ کے گھر آنے کی، مسلح پہ جانے کی، زمانے میں آنے کی. جڑی سطر میں ہن پڑھا لگا میں جدوں ایک قصیدہ پڑھیا وہ تو میری مجال تے نہیں، میں بادشاہ دے ممبر تے کھڑا اور میری کوئی اوقات نہیں، فقط جو کچھ بادشاہ دی جتی دا صدقہ چیلنج تے میں حسین دے ممبر تے کر نہیں سکدا، مگر ایک میری ون ڈے خیرات تے میں عالیہ دی دہلیز تو ملی. اس تو پہلے اس موضوع تے اس تخیل تے شعر سنے ہوئے تے میں آکھیا میں روک دے وے میں سطر بدل دے سا، مگر یہ سطر ایتھے لگے تے پھر دعا لینا میرا حق بندا ہے. کون اچھا ہلکے دے ماتمی دا ہاتھ اٹھیا تے میں دکھ لگ سی، بو لگ گئی کمال رہے ہو، ٹائم ہی اتنا ہو گیا بہ گیا میرے واسطے بھی داد دعا ہے. مگر جڑا بجا اندے توڑی سر ہلا رہے ہے، جڑا قاضی دا نوکر کوشش کرے ہاتھ چاوے وہ ہاتھ نہیں اٹھنا میرے حق کی دعا سی. کون ان شہزادہ میر قاسم میں پیادا یوسف پہ ہے سایہ قاسم کا، یوسف پہ ہے سایہ قاسم کا، جھولا عرش سے آیا قاسم کا. جڑے غازی دا نوکر اس ہر چوے حضر کا جھولا تو یوسف نے آ کے جھلایا لے، یہ غازی کا ہاتھوں سے قاسم کا جھولا جھلانے کی کیا بات. آہا آہا ہاتھ چاہو بولو علی حق علی حق. علم نو سلام کرو بولو حیدری. بہت شکریہ جی، بہت مہربانی سائیں. لو جی حکم دی تعمیل. ایک قصیدہ اور پڑھیے، ایک باری جتنے بیٹھے ذرا دعا دے ہاتھ تے چاہو. سارے چاہیں میرا دل ہے کہ میں امام زمانہ بادشاہ دے حضور ایک دعا منگا سا. آنکھوں تے منگیے دعا. چلو پہلے ایک سطر میں 4 سطرہ پڑھ دو نا، 17 دے بعد پھر پڑھتا لگ سی با کتنے بندے دعا شامل ہو. دنیا تے عسکری دا ہونا کاس بھیج دے، الحمد بھیجی ہے تا والناس بھیج دے. پھر سن لو، دنیا تے عسکری دا ہونا کاس بھیج دے، الحمد بھیجی ہے تا والناس بھیج دے. کیوں بیت دا وقت خیال ہے ذہن یزید وچ مہدی کو ہجے دیر ہے تا عباس بھیج دے. آؤ سارے ہاتھ چاہو تے خالق کے کائنات دی بارگاہ چ سونے جشن دا صدقہ ممبر تے کھڑ کے توان وسیلہ بنا کے چونکہ قبولیت دی جائے منگیے دعا سائیں، دعا منگیے سائیں. آ جائے باہر و مولا میں تیرے صدقے جاواں، ہاتھ چاہو بولو حیدری. دوجا نعرہ حیدری، تیجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری. بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری. توجہ جاوا تیری مدحت وچ میں مولا، تیری مدحت وچ میں مولا، تیری مدحت وچ میں مولا جگ نو قرآن سناوا. بہت مہربانی بہت مہربانی. تیری مدحت وچ میں مولا، تیری مدد وچ میں مولا، تیری مدد وچ میں مولا جگ نو قرآن سنا. چکوالا لیں صرف نجم شرادی نہیں، جتنے بادشاہ دے نوکر و شیعہ سنی بھائی نہیں، اسی نہیں، جتنے کائنات امام زمانہ دے نوکر وستن او بھی نہیں. ممبر تے کھڑ کے ایک سطر پڑھ رہے ہیں، کیڑی گل آکھ رہے میں پیادا اللہ پیادہ آ جا میں تیرا شان سنا. اللہ پیادہ آ جا میں تیرا شان سنا. کیوں وجہ میں تیرا شان سناوا، تیرے قدماں
विच ईसा दे, तेरे कदमां विच ईसा दे, तेरे कदमां विच ईसा दे, मैं सर नू आप झुका। हैदरी लो जी कोशिश करते हैं बाबा जी, जी 25-30 मिनट की नौकरी आई, चूंकि दिन रात दी नौकरियां तुहाडियां दुआवां दा सदका, अगर तुसी इजाजत दो तो तुहाडा थोड़ा जिहा जोर होर लवा लेंगे, तुसी थोड़ी जी इन्हां दी मदद कर देवे, मैं इन्हां दी मदद हुण करनी कोई नहीं। बड़ी मेहरबानी तुसी कर दे सो। अच्छा वेख लेने आ, एक सतर पढ़ते हैं, थोड़ा जिहा जोर होर लाने हैं, चलो जेडे बंदे अजे थोड़ी इंजन कर रहे हैं वो भी हो सकता है बोल पाउण, ते जे अजे एडे जोर के बाद भी उन्हें इंजन किया तो मैं उन्होंने कोल आके आखना बस सिर हिलाना बीमारी ते बोलना इबादत। लो चेहरे खिल गए तो मैं थोड़ा सलाम पे करदा, जरा सर चव्या है, मैं मिंबर हुसैन ते खड़ के 12वें बादशाह दी बारगाह चकवाल वाले दी तरफों नहीं, पूरी दुनिया दे बादशाह दे नौकरां दी तरफों दुआ मांग के प्यादा, दुनिया ते लेके आ जा हैदर दियां पाक अदा, दुनिया ते लेके आ जा हैदर दियां पाक अदा, दुनिया ते लेके हाँ हैदर दियां पाक अदा, तेरे हाथों काबे उते, तेरे हाथों काबे उते, तेरे हाथों काबे उते, तेरे हाथों काबे उते, तेरे हाथों काबे होते, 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 तेरे हाथों काबे उते गाजी दा आलम लवावा, आजा अली लाल कलंदर भी नहीं करता। नहीं पता